مجبور دل برداشتہ حضرات جدوں فلسطین دے حق اور اسرائیل دے خلاف کو گل کرن کئی اپنے نام نہاد مسلمان سیاسی بیس دے ہوتے معاذ اللہ باقاعدہ طور تے اسرائیل دا دفاع کر دے نظر آ دینے اور پھر انہاں دے نال سفارتی تعلقات قائم کرن دی کوششاں کر دینے پچھلے دنوں چوی اسمبلی دے اندر باقاعدہ طور تے ایک سیاسی جماعت دے ورکراں نے قرارداد ہی منظور نہیں ہون دیتی اسرائیل دے خلاف کہ انہاں نال ساڑھے تعلقات خراب ہو سکتے ہیں. آئی دا جڑا خطبہ جمعۃ المبارک ہے ادھا موضوع یہودیاں دی حقیقت اور انہاں دا انجام انشاءاللہ اور انہاں لوگاں دے سامنے اگلاں رکھنیاں نے جنہاں دے دل وچ یہودیاں دے خلاف کسے قسم دا نرم گوشہ ہے کہ اللہ دے پاک قرآن نے انہاں دے بارے کی آکھے اسی سرکار علیہ السلام دے غلام ہاں ساڑھی کسی نال دشمنی ہوئے تھے او دا معیار بھی اللہ تے او دے رسول دی ذات ہونی چاہیے اور اگر کسی نال محبت ہے تے او دا معیار بھی اللہ اور او دے رسول دی ذات ہونی چاہیے. میں تھوڑا جا یہودیاں دا تعارف کرا دیں. ابراہیم علیہ السلام دے دو بیٹے نے ایک حضرت اسماعیل علیہ السلام جنہ دی والدہ حضرت حاجرہ دوجے حضرت اسحاق علیہ السلام جنہ دی والدہ حضرت سارہ. حضرت سارہ ابراہیم علیہ السلام دی چچا زاد بہن بھی نہیں آپ دی بیوی بھی نہیں آپ دی اولاد نہیں آپ دے مشورے نال حضرت ابراہیم علیہ السلام شادی فرمائی حضرت حاجرہ نال نکاح کیتا اللہ اسماعیل علیہ السلام عطا فرمایا. اسماعیل علیہ السلام حضرت سارہ دی خواہش تھے ابراہیم علیہ السلام نے حضرت اسماعیل و حضرت حاجرہ نو مکے دی دھرتی تے چھڑ گئے. پورا واقعہ آپ نے سنے. اسماعیل علیہ السلام دی اگے اولاد چلی ہے آپ دی اولاد دے وچوں کوئی نبی نہیں آیا. اسماعیل علیہ السلام دی اولاد اگے چلی مثلا آپ دی اولاد چوں حضرت عدنان معد نزار مدر الیاس مدرکہ خزیمہ کنانہ ندر مالک فہر غالب لوی کعب مرہ کلاب قصی عبد مناف ہاشم پھر حضرت عبداللہ عبد المطلب پھر حضرت عبداللہ پھر سرکار تشریف فرما ہوئے. نبی پاک علیہ السلام حضرت اسماعیل دی اولاد چونے اینا دے دادا جی بھی ابراہیم علیہ السلام تے حضرت سارہ نو پھر اللہ نے بعد اچھ پتر عطا فرمایا. اونا دا نام حضرت ابراہیم علیہ السلام نے اسحاق رکھے او ملک شام اچھ رہے تھے آج فلسطین ہے. حضرت اسحاق دی اگے اولاد ہوئی اونا دا ایک بیٹا ہویا حضرت یعقوب ایک حضرت عیس ایک حضرت یعقوب اگے پر حضرت یعقوب دی اولاد چلی. یعقوب علیہ السلام دے 12 بیٹے اونا بچوں 2 حضرت بنیامین اور حضرت یوسف علیہ السلام اے اللہ دے نبی ہوئے نبی. پھر اگے بنی اسرائیل مطلب ملک شام دے اندر حضرت یعقوب دی اگے اولاد چلی. اس اولاد جو اللہ نے تقریباً 70,000 نبی بھیجے. کتنے؟ فلسطین جڑی جگہ ہے نا ملک شام اے انبیاء دی سرزمین. دوسری بات یہ جڑا بیت المقدس مسلمانہ دا قبلہ اول ہے یہ حضرت داؤد علیہ السلام تعمیر کیتا پھر باقی رہ گئے آپ دا وصال ہو گیا پھر آپ دے بیٹے حضرت سلیمان نے بنایا. ہون جتنے بھی نبی آئے نے ابراہیم علیہ السلام تو بعد آپ دی ہی اولاد چھو آئے نے اور آپ دے 2 بیٹے نے ایک بیٹا اسماعیل ایک بیٹا حضرت اسحاق. ہن اسماعیل دی اولاد چھو کوئی نبی نہیں آیا مکہ دی سرزمین تے حضور آئے لیکن ملک شام میں پھر جتنے نبی آئے ابراہیم علیہ السلام تو بعد آپ دی اولاد چھو اس سلسلے نال حضرت اسحاق علیہ السلام دے وچوں آئے نے سارے. اونا وچوں حضرت یعقوب علیہ السلام آپ دے پوترے نے حضرت ابراہیم دے. ہون قرآن پاک دے اندر اللہ پاک نے بنی اسرائیل دا ذکر فرمایا یا بنی اسرائیل اذکروا اے دوسرا پہلا پارا او دا دوسرا پاؤ شروع ہو رہا ہے تو اس تو پچھلے رکوع تو انہاں دا اگے تذکرہ ہے. ہونے جڑی ٹوٹل اگے پورا رکوع ہے پھر اگے پورا پاؤ ہے اگے ذکر ہے بنی اسرائیل دا. بنی مانا بیٹے اسرائیل مانا اسرائیل دے بیٹے. یہ جڑا اسرائیل لفظ ہے یہ حضرت یعقوب علیہ السلام دا نام ہے یعنی یعقوب علیہ السلام دا نام ایک یعقوب بھی ہے ایک اسرائیل بھی ہے لہذا بنی اسرائیل دا مطلب یعقوب علیہ السلام دے بیٹے. قرآن پاک نے جتنے بھی ذکر فرمایا ہے یا بنی اسرائیل اے بنی اسرائیل یہ دا مطلب ہے کہ
اسرائیل دے بیٹے یعنی حضرت یعقوب علیہ السلام دے بیٹے ہون اس وقت فلسطین دے ہوتے جڑا قبضہ کرن دی کوشش کر رہا ملک وہ اسرائیل ہے انہوں نے اپنا نام ہی اسرائیل رکھے ہے حضرت یعقوب علیہ السلام دے نام تے گل سمجھ آ رہی ہے یہ تھوڑا جی بنیادی گفتگو ہے پھر اگے تو سمجھ آئے گی میں کی کہنا چاہنا ہون اسحاق علیہ السلام دی ٹوٹل اولاد ملک شام تے اسماعیل دی اولاد مکے وچ تے یہودی آئے نے مدینے وچ اے جڑے یہودی نے نا جنہوں اسی کہنا نا یہودی اے پھر اگر یعقوب علیہ السلام دے بیٹے سن 12 انہاں وچوں بڑا جڑا پتر ہے وہ نام ہے یہودا کی نام ہے او یہودا دی اگے اولاد یہودی کہلاندی ہے اچھا ہن نبی پاک علیہ السلام دے ولادت باسعادت تو تقریباً 500 سال پہلے جزاک اللہ نبی پاک علیہ السلام جڑے نے آپ تشریف فرما ہون تو 500-600 سال پہلے بہت بڑا بادشاہ طبہ حمیری ملک شام دا رہائشی وزٹ تے ٹوریا مدینے چو جو تو گزریا نا اس سرزمین تو تے او دنال علماء دی جماعت سی یہودیاں دے بہت بڑے عالم سن 500 اس تو علاوہ فوج 500 علماء سن او دنال اس نے تو ذرا توجہ نال سنا کر ہیں ہاں اس نے 500 علماء اپنے نہ رکھے ہوندے سن اپنی اصلاح واسطے جدو تھے لونگے نا اتھوں علماء نے آکھیا بھی آتے بریک لا انہاں کہ جی انہاں کہ اے عام سرزمین نہیں اے نبی آخر الزمان دی اے تھے آپ دا مزار مبارک بڑھنا ہے اے تھے او دی آمد آنی ہے لہذا اے بڑی بابرکت جگہ ہے تے او نبی جدے آن دیاں سارے نبی دعاواں مانگ دے رہنے انہیں اے تھے ہی آنا ہے تے طبہ کہنے لگیا پھر توڑا کی حکم ہے انہاں کہا اسی تے تھے ہی رہنا ہے انہوں 500 علماء یہودیاں دے انہیں کار بنائے 500 مکان تعمیر کیتے انہاں دیاں شادیاں کیتیاں انہاں نو تو رہائش دیتی پھر طبہ حمیری بادشاہ نے خط لکھیا حضور کہ یا رسول اللہ میں توڑے تے ایمان لے آیا میرا ایک خط پتہ نہیں سال بعد توڑے تک پہنچے 10 سالہ بعد 20 سالہ بعد انہیں وصیت کی تھی کہ اے فلانو جڑا بڑا عالم ہے انہوں دیتا جائے خط انہوں آکھیا تو اپنے پتر نو دیں جے تیرا پتر دی زندگی چ حضور آ جان تے وہ حضور نو دے وے تیرے او دی زندگی چ نان تے پھر وہ اپنے پتر نو دے وے اے نسل در نسل چلدا رہے اے چلدا رہے تے پھر جناب والا اساں نبی آخر زمان تک میرا خط پہنچے اس خط دا متن اے وے کہ یا رسول اللہ میں تہاڈا غلام ہاں اگر میری زندگی تسی آ جاندے ہو تے میں خود حاضر ہو جاواں گا جے میری زندگی چ نہیں آندے تے میں تہاڈے تو سب تو پہلے تہاڈا کلمہ پڑھن والا تہاڈا غلام ہاں میرا سلام قبول فرماؤ جے میں اپنی زندگی دے اندر تہاڈی موجودگی پاندا تے میں تہاڈی خدمت کردا میں تہاڈے نال تعاون کردا اس سے خط لکھیا تے ایک عالم نو دیتا پھر اگے چلدا رہا جدو سرکار آئے نا مدینہ شریف دے اندر تے اس وقت تو خط حضرت ابو ایوب انصاری کول سی تے سرکار نے ابو ایوب انصاری دے بوئے تے جدو ڈاچی جا کے پہنچی نا تے حضور نے فرمایا ابو ایوب یہ ڈاچی ایویں نہیں آئی تیرے کول ساڈا ایک خط بھی ہے ذرا وہ لے کے توجہ ہے یعنی یہودی جڑے نے حضور دی آمد تو پہلے اس طرح مدینہ جو بس گئے ہن انہاں دے قبیلے سن اوس خزرج اور بھی سن ہن دن رات چونکہ اہل کتاب سن عالم سن علماء دی اولاد سن سارے 500 علماء سن جدی پشتی عالم آ رہے سن پھر اے مدینے دیر گرد پھیل گئے کچھ خیبر چلے گئے کوئی کسی اور جگہ تے چلے گئے جو 500 سال دے کرس ہے نا بے اوتھے وس گئے اوتھے زمین وسی اوتھے زمین وسی اوتھے جا کے اپنے اپنے قبیلے آباد کر لے قلعے بنا لے ایتھے غلبہ سی یہودیاں دا مکے وچ مشرک سن کافر پکے اللہ دا انکار کرن والے بتاں نو شریک ٹھہرانا مدینے دے اندر اہل کتاب سن اہل علم سن یعنی پڑھے لکھے نبیاں دی اولاد بھی سن تے نبیاں نو منن والے بھی سن تے نبیاں دی شریعت عمل کرن والے بھی سن انہاں کول اس ٹائم تورات موجود سی جے دے اندر سارے احکامات موجود سن توجہ ہے جی جزاک اللہ گلا میرا
بڑا ڈسٹرب ہے، بڑا میں علاج کیتا ہے، کدے زندگی ایسا نہیں ہویا، اللہ کی طرف امتحان ہی ہوندا ہے تے دعا فرماؤ اللہ سے دے۔ گلا خراب ہے، گلاں خراب نے، گلاں تسی یاد کرو گے انشاءاللہ ایسی گفتگو ہے، پھر تو ہم پتہ لگے گا کہ یہودیاں نال نفرت کرنا ساڑھے تے فرض ہے کہ کیسی قوم ہے۔ ہونے جدو مدینے چ وس گئے، کتاب روزانہ پڑھ دے، اس کتاب کے اندر حضور دی نشانیاں، سرکار دا نام، ابے دا نام، خاندان دا نام، ہر ایک گل اے ٹو زیڈ لکھی ہے سوائے قبیلے تو۔ اے نہیں لکھیا بھی حضور کڑے خاندان چاہنا ہے بس، باقی اے ٹو زیڈ حضور دی نشانیاں لکھی ہیں، قد مبارک، رنگت، نقش، نین، ہر شے۔ اور قرآن فرماندہ یستفتحون، حضور دا نام لے لے کے جدو کسی نہ لڑن جاندے نا، جنگ کرن جاندے تے حضور دا نام لے کے وسیلہ پاندے تے اللہ فتح عطا فرما دے۔ جدو بارش نہ آندی اے یہودی حضور دا نام لے کے دعا منگدے اللہ بارش دے چھڑ، یعنی اس قدر حضور نو جان دے سن آن تو پہلے۔ اور قرآن نے فرمایا یعرفونہو کما یعرفون ابناءہم، اے حضور نو ایمیں جان دے نے جی میں کوئی اپنے سکے پتر نو جان دے۔ بندہ ہزار بندے چودہ پتر ہوئے تو پہچان لے گا کہ نہیں پہچانے گا؟ اللہ فرمانا محبوبہ تیرے آن تو پہلے تنو اینج جان دے نے جی میں کوئی اپنی سکی اولاد کو جان دے، سکی پتر نو جی میں کوئی جان دے نے اینج تنو پہچان دے۔ یعنی انہوں نے اس طرح حضور علیہ السلام دا تعارف انہوں نے کتاباں وچ کرا دیتا گیا کہ پہچانن دی لوڑ ہی نہیں، بس یا سامنے آن سرکار تے سامنے۔ اور ایسے کئی واقعات ہیں نا کہ یہودیاں حضور دی شانہ جدو پڑھیاں کتاب ویکھی کہ انہاں حضرت علی نو تکے، ابو طالب نو تکے، ابو بکر پاک نو، عمر پاک نو، انہاں آکیا تسی تے اس نبی دے خلیفے ہو۔ یعنی یہ ساری گلاں ہیں۔ ہن انہاں سرکار دی مخالفت کیوں کیتی؟ مخالفت کیوں ہوئی؟ نبی پاک علیہ السلام جدو مکے تو مدینے پہنچے تے یہودیاں حضور دی آمد دا بالکل انتظار بھی سی، وہ تارا بھی چڑھ گیا سی، وہ نشانیاں بھی پوریاں ہو گئیاں، حضور آج جائے تے کل آئے، آج جائے تے کل آئے۔ جدو نبی پاک آ گئے انہوں نے ایک کوئی تکلیف ہوئی کہ سارے نبی تے ساڑے وچوں آئے، جتنی نبی آئے نے بنی اسرائیل دے ہیں تے ابراہیم دی اولاد، بذریعہ اسحاق علیہ السلام یا اسماعیل علیہ السلام ہیں نبی ابراہیم دی اولاد، لیکن سارے ساڑے وچوں آئے نے۔ یہ جڑا آخری نبی ہے نا جدے سارے نبیاں نے جدے پیچھے نماز پڑھنے، جدے سارے نبیاں کلمہ پڑھنے، جدے گیت گانے نے، جدے سر تے شفاعت دا تاج آئے گا، جڑا سارے نبیاں دا امام بنے گا، او جڑا نبی ہے او ساڑے وچوں کیوں نہیں آیا؟ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ بھئی وہ آخری نبی جڑے نا ساڑے وچوں کیوں نہیں آیا؟ نبوت پھر ساڑے کو چلی گئی نا، ساڑے وچوں نبوت چلی گئی ہے، شروع تو ساڑے چاہ رہی ہے، آخری ساڑے چاہ نہیں آیا، لہذا اعزاز ساڑے تو ختم ہو گیا۔ ان تعصب وہ نہ رکھیا کہ جیسی آکی یہ وہی نبی ہے تے ساڑا تک حق نہیں رہنا تے ساڑے کو تو اعزاز چلا جانا ہے۔ اے بنی اسماعیل چو کیوں آیا ہے؟ بنی اسحاق چو کیوں نہیں آیا آخری نبی؟ اللہ فرماندہ اللہ یتبی من رسولی من یشاء، اللہ دی مرضی ہے، اللہ جنہوں چاہے اپنا رسول بنائے، اللہ نو تے کو پابند نہیں کر سکتا۔ ایتے پھر اے نا حضور دی مخالفت شروع کی تھی، اے نا کہ او نہیں، توجہ ہے جی، اے او نبی نہیں جیدہ ذکر ساڑھی کتاب چاہے، اے او ہے ہی نہیں جیدہ اسی ذکر کرنے ہیں، لیکن اونا وچو جڑے سلیم الطبع، ذی شعور، تعصب تو پاک، جڑے اچھے لوگ سن، جنہاں نو اللہ نے شعور دیتا ہے، جنہاں دی آنکھاں تو اللہ نے غفلت دے پردے اٹھائے سن، اونا وچو لوگوں نے کلمہ پڑھیا۔ حضرت عبداللہ بن سلام یہودیاں دا بہت بڑا عالم ہے، یہ بھی کلمہ پڑھ گیا۔ حضرت ابو ایوب انصاری یہ بھی کلمہ پڑھے ہیں۔ توجہ ہے جی، یہ جتنے لوگ سن جنہاں نبی پاک نے مکہ تو دعوت دی تھی، یہ بھی تو انہاں دی اولاد چو ہے نا، انہاں بھی کلمہ پڑھے ہیں۔ لیکن پھر جنہاں تعصب کیتا، ساری زندگی حضور دی مخالفت کی تھی، تے پھر ایسا ایسا سرکار نے انہوں نے مدینہ چو کھڑیا، جدو مدینہ چو کھڑتا پھر خیبر چلے گئے، پھر خیبر چو کھڑ دیتا گیا، پھر سرکار نے فرمایا انہوں نے جزیرہ عرب چو کٹ دیو، پھر جزیرہ عرب چو کٹ دیتے گئے، پھر ساری زندگی در بدر پھرے 1400 سال انہوں نے جگہ نہیں ملی۔ پھر امریکہ انہیں
برطانیہ دے نال مل کے علی حسین جڑا شریف مکہ جس کی وجہ تو سلطنت عثمانیہ ختم ہوئی ہے، عالم اسلام تے سلطنت اسلامیہ سلطنت عثمانیہ رہی ہے جدی وجہ تو ختم ہوئی ہے۔ جڑے نجدی ڈاکو اس وقت موجود نے جنہاں دے بارے اکبر الہآبادی کیا یہ سعودی بھی مثل یہودی ہیں، عذاب ہیں، کعبے کی کمائی سے پیتے ہیں شراب، ہوتے سینما عام ہو رہے ہیں، لیکن وہ جناب انہوں نے حق فلسطین دے حق نہیں بولنے، کیوں؟ انہوں نے گھراں وچ یہودیاں دی عورتاں نے، یہودی اور سعودی جڑے اصل نے عربی اسی انہوں دا احترام کرنے، انہوں دا حیا کرنے۔ ہون پھر اقوام متحدہ نے انہوں وہی چونکہ انہوں دی تباہی سرزمین سی فلسطین اس سے دوبارہ انہوں نے آباد کیتا اسرائیل نے، کہ پھر ایسا ایسا وہ قابض ہو گئے کہ آج کل جڑے انہوں نے حالات نے وہ توڑے سامنے نے۔ اے یہودیاں دی مختصر تاریخ میں آپ نے عرض کی تھی کہ انہوں حضور دی مخالفت کیوں کی تھی، وجہ صرف کہ حضور انہوں وچوں نہیں آئے، تے پھر سرکار نے انہوں تبلیغاں فرمائیاں، حضور نے انہوں دلائل دیتے، لیکن انہوں نے سرکار کوئی ایک موقع نہیں تکلیف پہنچا ہوندہ جڑا انہوں چھڑیا ہوئے، تے پھر اللہ پاک نے انہاں یہودیاں دیاں ساریاں گلاں، انہاں دیاں بدنیتیاں، انہاں دیاں جو کارستانیاں، انہاں جو اللہ دے اس وقت دے جڑے نبی تے رسول سن انہاں دے احکامات دے خلاف ورزیاں کی دیاں، اللہ نے پھر وہ ڈیٹیل نال جڑا نا قرآن اچھ بیان فرمائی۔ سمجھو ہے جی یہ انہوں اندر پاس منظر سمجھ آیا ہے۔ ہون اللہ پاک نے حضور نے فرمایا محبوبہ اے او بدبخت نے کہ توانو تے نہ ستایا ہی ہے لیکن جڑے نبیاں دا انہاں کلمہ پڑے آئے نا او بھی انہاں دے شرط و محفوظ نہیں رہے۔ جس رب نے انہاں تے انعامات دی بارش فرمائی ہے، جس رب نے انہاں تے کرم دی انتہا کی تھی، ایسے بدبخت ظالم نے انہاں تے اپنے اس رب دی نافرمانی کی تھی، تے جڑا اپنے نبی دا مخالف ہوئے، اپنے خدا دا مخالف ہوئے، جے تو اڑا کلمہ نہ بھی پڑھے تے تو انہوں ٹینشن لین دی لوڑ نہیں، اے تے ازلی بدبخت اور ازلی خبیث ترین انسان یہودیاں نے متعلق۔ اور اللہ پاک نے ایک رکوع دے اندر انہاں نال جو وعدے فرمائے انہاں وچوں ایک دو گلاں میں عرض کرنا۔ اللہ فرماندا یا بنی اسرائیل اذکروا نعمتی الذی انعمت علیکم، اے بنی اسرائیل یعنی اولاد یعقوب یاد کرو میری نعمتاں نو جڑیاں میں تواڈے تے کیتیاں، واوفوا بعہدکم، تسی اپنا وعدہ پورا کرو میں اپنا وعدہ پورا کراں۔ اللہ دا وعدہ انعامات دی بارش تے اللہ نال جڑا ہے نا دا وعدہ کہ اللہ دے احکامات دی نافرمانی نہیں کرنی، لیکن اے اس تے پورے نہیں اترے۔ اللہ فرماندا ہے انہوں نے واقعہ ہے وَلَا تَشْتَرُوا بِآيَاتِ ثَمَنًا قَلِيلًا، حق نو نہیں چھپانا، وَلَا تَلْبِسُوا الْحَقَّ بِالْبَاطِلِ، حق نو باطل نال نہیں ملانا، حق نو چھپانا نہیں۔ تنالے فرمایا کہ اپنے مطلب دی خاطر اللہ دا کلام بیچنا نہیں، اے اس تے بھی پورے نہیں اترے۔ اللہ فرماندا سا کہ نماز پڑھو تے رکوع کرو، اے اس تے بھی پورے نہیں اترے۔ پھر اللہ فرماندا میں نے واقعہ اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب، فرمایا تساں لوگاں نوں نیکی دا حکم دیندے ہو تے آپ اپنے آپ نوں بھول جاندے ہو، لوگاں نوں تے کہندے ہو کہ چنگا کام کرو، تے یہودیو تسی آپ کیوں نہیں کردے؟ آپ اچھائی والے پاسے نہیں آندے حالانکہ تساں کتاب پڑھنے ہو۔ فرمایا اے ساریاں گلاں ہی بھلا چکے ہیں، اللہ نے ڈائریکٹ انہاں نوں فرمایا نبی دے ذریعے، لیکن اے اپنے نبی دی گل تے پورے نہیں اترے۔ پھر اللہ فرماندا محبوبہ انہاں دا ایک کردار ہے، ہن میں دسنا کہ میں رب نے انہاں تے کتنے انعامات فرمائے ہون تسی بھی سبحان اللہ کو بھائی تو جو ہے جی ہون اللہ فرماندا کہ میں دسنا ہے کہ میں رب نے یہودیاں تے کتنا کرم کیتا ہے۔ سب سے پہلے فرمایا کہ یا بنی اسرائیل اذکروا نعمتی
امتی الذین انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اے بنی اسرائیل، اے اولاد یعقوب، یاد کرو میری نعمتاں نو جڑیاں میں تواڈے تے کیتیاں. تے اللہ فرماندا میں تانوں جہان تے فضیلت عطا فرمائی. یعنی اس وقت روئے زمین تے جتنے بھی لوگ سن سب کو زیادہ جی میں آج سید نو غیر سید تے فضیلت ہے، ایویں اللہ پاک نے اس وقت دے یہودیاں نو تمام عالم اسلام دے لوگاں تے فضیلت عطا فرمائی. ہون اگے فرمایا ایک انعام دا ذکر ہو رہا ہے. اللہ فرماندا ہے انہاں نو آکھو ویلا یاد کرن وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ. اللہ فرماندا ہے یہودیوں بھول گئے اس گل تو کہ اساں تانوں فرعون تو نجات عطا فرمائی. واقعہ ایسی فرعون ظاہر بادشاہ بہت بڑا، انہیں خدائی دعویٰ کیتا. بنی اسرائیل دے لوگ مختصر سن تقریباً 6 لاکھ انہاں دی تعداد ہے تے فرعون دی 1 کروڑ 7 لاکھ تعداد ہے فرعونیاں دی. فرعون دی فوج، فرعون دے منن والے مرد عورتاں انہاں دی تعداد 1 کروڑ 7 لاکھ. 1 کروڑ 7 لاکھ دے نال 6 لاکھ دی بستی ہوئے تے انہاں تے ظلم دی انتہا کیتی ہوئی سی. سارا دن انہاں بنی اسرائیل یعنی جنہاں ذکر ہو رہا ہے انہاں دے مرداں تو مرد کم لیندے تے فرعونیاں دے گھر دے اندر انہاں یہودیاں دی عورتاں کم کر دیاں. یعنی 24 گھنٹے انہاں شفٹاں لائیاں ہوئے سن کہ جناب رات دی شفٹ ہو رہے، دن دی شفٹ ہو رہے. یہودیاں دے مرد فرعونیاں دی خدمت کر دے، یہودیاں دی عورتاں انہاں دے گھر چ کم کر دیاں تے او ماڑی موٹی روٹی دین دے اور کچھ بھی نہ، ظلم دی انتہا کر دے. تے پھر فرعون نے خواب تکیا، خواب دے اندر ایک ستارہ طلوع ہویا، او دی وسطی تے شہر تے چھا گیا. انہیں جدو پوچھیا تعبیر کی ہے، او دے بندیاں دسیا نجومیاں کہ ایک بیٹا پیدا ہوئے گا بنی اسرائیل دے اندر جڑا تیری سلطنت دے زوال دا باعث بنے گا. تے انہیں 90,000 بچے قتل کروائے. کتنے بولو تے صحیح؟ 90,000 بچے قتل کروائے یہودیاں دے. او دا ذکر اللہ فرماندا ہے نجیناکم من آل فرعون، فرمایا اساں تانوں نجات نہیں دیتی فرعون تو. یذبحون ابناءکم، او تواڈے پتراں نو ذبح کر دے سن. ویستحیون نساءکم، تواڈیاں بچیاں نو زندہ رکھ دے سن. 90,000 بچے قتل کروائے. اللہ فرماندا ہے کیا میں تانوں اس مصیبت تو نجات نہیں عطا کرائی؟ توجہ ہے نہیں؟ اے یہودیاں دے نال اللہ دا سلوک، گل سمجھ آ رہی نہیں آ رہی؟ یہودیاں دے نال اللہ دا انعام کیوں تواڈے تے اتنے ظالم سن، تواڈے بچے قتل کر رہے سن. اللہ فرماندا پھر کسے فرعون نو آکھیا بڈھے انہاں دے مر رہے نے یہودیاں دے، بچے تو نہیں بچن دیندا، ساڈا کام کنے کرنا ہے. پھر فرعون نے آکھیا کہ 1 سال بچے قتل کر دیا کرو تے 1 سال بچے نہ قتل کریا کرو. لہذا پھر موسیٰ علیہ السلام آئے، ہارون علیہ السلام آئے، فرمایا اللہ نے تواڈے تے انعام فرمایا، تانوں اللہ پاک نے فرعون نو برباد کر کے تواڈیاں نسلاں نو آباد فرمایا. تانوں پھر بھی حیا نہیں آندی؟ یعنی بنی اسرائیل نو اے گلاں دسن والے میرے نبی نے، یہودیاں نو حضور نے دسیا ہے. ہن حضور نو کنے دسیا ہے؟ اللہ نے دسیا ہے. تے اللہ کیوں پہ دسنا ہے؟ تاکہ انہاں یہودیاں نو پتہ لگے کہ اے جڑیاں گلاں نے نا بچے دے قتل ہون والیاں تے عورتاں دے زندہ رکھن والیاں، اے تواڈے علاوہ کسے نو نہیں پتا. اگر کوئی دس سکے گا تے اللہ دا آخری نبی محمد عربی تانوں دسے. ہاں جو ہے دوسری گل اللہ فرماندا پھر وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنظُرُونَ. فرمایا اس تو بڑا انعام ساڈا تواڈے تو کیڑا ہونا ہے کہ اساں فرعون نو غرق کیتا او دی فوج سمیت. جدوں فرعونیاں دا ظلم و ستم انتہا تے پہنچ گیا نا، ہن تسی شیراں تے بیٹھے ہو تے میں سر لاواں تے میں تانوں قرآن سنانا پیا تے قرآن تے تواڈی سبحان اللہ بھی اوکھی آ رہی ہے.
اے بابے اور انکو سیدھے ہو کے بیٹھ ماشاءاللہ جی. اس حالت ہے کہ وضو بھی بندے دا برقرار نہیں رہتا جی. سیدھے ہو کے بیٹھو ماشاءاللہ, سیدھے ہو کے بیٹھو ماشاءاللہ جی. اچھی وانا بولو ذرا سبحان اللہ. اس طرح لتاں کٹھیاں کر کے بازو اس طرح کر کے اگر بندہ بیٹھا ہوئے نیند آوے تو انہیں دوبارہ وضو کرنا چاہیے. توجہ ہے جی. اس حالت دے اندر وضو قائم نہیں رہندا. اس واسطے مسئلہ بھی یاد رکھیا ہوں ماشاءاللہ ایسی بھی چل دے ہون تے ماحول بھی ٹھنڈا ہوئے تے پھر ماشاءاللہ جدوں قرآن سنایا جائے دین دیاں گلاں ہون تے اللہ دی رحمت وسدی ہے تے جدوں رحمت وسدی ہو تو نیند بھی آوندی ہے جی. تے کئی بندے پھر میری طرح گھروں بھی ستائے ہوندے نے تے کرم والی دے اگے بھی بندہ مسجد آ ہی جاندا کسی ویلے ٹائم نال ہے تے پھر وہ کہنا چلو اوتھے نہیں دے ایتھے ہی صحیح ہے. تے کئی محبت والے آ بھی جاندے انہوں نے کہا نہیں جنی مرضی آوے رب دا قرآن تے سننا ہے. توجہ میرے بارے رکھنی ہے جی. لاؤ گفتگو نہیں ہے مول پہنا تن گفتگو دا جملہ سننا. ہون اللہ نے فرعون غرق کیتا او دا ذکر ہے کہ میرا اینا یہودیت یہ بھی انعام ہے کہ جدو فرعون نے ظلم دی انتہا کی تھی اور ایسے بھی بڑی گل ہے جدو ظلم دی انتہا کی تھی نا فرعون نے تے موسیٰ علیہ السلام نے پھر دعا مانگی یا اللہ نجات دے سانو اس مصیبت تے بے ایمان نہ کلمہ پڑھ دے تے نہ ساڑی جان چھڑ دے. اللہ فرمایا پھر اپنی قوم نو لے کے دوسری تشریف لے جاؤ. موسیٰ علیہ السلام نے بنی اسرائیل نو فرمایا اینا نو نہیں دسنا تے کل آپ راتوں رات نکل جانا تے اے بھی فرمایا بھی تسی اینا تو جو کچھ لے سکتے ہو تسی ساری زندگی اینا دی خدمت کی تھی تے جڑا کوئی لینا لے لو. ہن بنی اسرائیل دیاں عورتاں انہاں دے گھر کام کردیاں سن جا کہن لگی جی کل ساڈے مذہبی تہوار ہے تے اسی تواڈے رعایا تواڈے نوکر تواڈے غلام تواڈی خدمت گزار جدی پشتی تسی مالدار ساڈے سردار تو چنگے کپڑے دے چھڑو کوئی زیور دے چھڑو کوئی ہیرے جواہرات دیو اسی فخر نال پا لواں گے پرسوں واپس دے داں گے. مرداں بھی یہی کام کیتا یہودیاں نے اپنے جنہاں دے کم کردے سن انہاں کولوں انہاں پیسے پوسے سونا چاندی مار لیا جنہاں مار سکدے سن عورتاں انہاں دیاں فرعونیاں کولوں مار لیا. چنگا بھلا سونا اکٹھا کر کے 6 لاکھ یہودی موسیٰ علیہ السلام راتوں رات نکل گئے. جدو صبح ہوئی نا فرعونیاں نو پتہ لگا بھی موسیٰ علیہ السلام دے لے کے تشریف لے گئے تے فرعون نے پھر سارے او سارا غصہ بھی چڑھیا سی بھی چلو کلے جاندے تے ٹھیک ہے ساڈے تے پیسے بھی لے گئے ساڈے سونا چاندی ہر گھر جو لے گئے ہر گھر جو مالو کٹا دولت کٹا کر کے لے گئے تے او سارے پیچھے ٹور پے. اللہ نے برباد جو سب نو کرنا سی. ہن جدو 1 کروڑ تے 7 لاکھ بندے اے تیزی دے نال جدو پیچھے چلے نا موسیٰ علیہ السلام دے تے دوپہر دا ٹائم تے اگے دریا نیل آ گئے تے پیچھے فرعون دی فوج آ گئی تے موسیٰ علیہ السلام نو پھر یہودی کہن لگے نبی بھی مانتے نے کلمہ بھی پڑھتے نے. ہن جملہ سننا آکھن لگے کہ جناب بڑی گل ہے تو آڈے کہن تے نکلے ہیں تسی نبی ہو اوتھے رہندے چنگے پھلے واسدے سی گئے کوئی نہیں سارا دن کام کر دے سا انہاں دا جان تے بچ دی سی نا. یہ ہن پیچھوں آ گئے نے اگوں دریا ہے پیچھے فوج ہے مارے گئے. یعنی ایسے ذلیل ترین قوم کہ نبی نال ہو کے بھی نبی دے نہیں اس موقع تے بھی انہاں نبی نو تانا دینا نہیں چھڑیا. جڑا اپنے نبی دا وفادار نہیں ہو تیرا میرا کی لگ رہا ہے نہیں اوتھے انہاں تانا دیتا موسیٰ علیہ السلام نے تے کہ موسیٰ علیہ السلام نے فرمایا ٹینشن نہ لو ان معی ربی میرا رب میرے نال ہے. توجہ ہے نہیں میرا رب 6 لاکھ فرعون یہودیاں چوں ایک بھی اس درجے دا نہیں کہ موسیٰ علیہ السلام نے فرمایا ہوئے بھی ساڑھا رب ساڑھے نال ہے. غار ثور دے موقع تھے نبی پاک علیہ السلام نے ابو بکر نے فرمایا ابو بکر جی آقا فرمایا ٹینشن نہ لے ان اللہ معنا ساڑھا اللہ ساڑھے نال ہے. توجہ نہیں کی دی اے 6 لاکھ چے ایک اس قابل نہیں جڑا ابو بکر دا مقابلہ کر سکے. او 6 لاکھ چو ایک نو بھی موسیٰ نے نال نہیں رلایا. فرمایا میرا رب میرے نال ہے تے میرا نبی فرماندہ ہے ساڈا اللہ ساڈے نال ہے. ابو بکر جی میں اللہ میرے نال ہے میں اللہ تیرے نال ہے. ہن جدوں آئے نا دریا دے کنارے تے اللہ فرماندہ موسیٰ ٹینشن نہیں لینے اے جڑا تیرے ہاتھ چ ڈنڈا ہے نا اینو مار دریا. موسیٰ علیہ السلام مارے دریا دے
وہ پھٹ گیا، رستہ بن گیا، پانی ٹھل گیا، ادھا ادھر درمیان سڑک۔ موسیٰ علیہ السلام نے اپنا گھوڑا پا چڑھیا وچ، جدو آپ داخل ہوئے تے ساری قوم داخل ہوئی تے بڑے خوشی نال کمال ہو گئی جناب، مزہ آ گیا۔ اے بادے کنارے تے آیا تے جناب اوتھے ہی اوہ پانی رکیا ہویا ہے، پر فرعون اوتھے رک گیا، انہوں پتا سی موسیٰ سچے نے میں جھوٹا۔ اے موسیٰ واسطے دریا نے رستہ دیتا ہے، میرے واسطے نہیں، ہونے تے رکیا ہویا ہے۔ تے اللہ فرمایا جبریل جی مولا، فرمایا جا نظرہ انسانی شکل ہے، مولا کی کرنا؟ فرمایا کوڑی لے جا، انہوں لوڑ تو نہیں نا کوڑیاں دی۔ ہون جبریل کوڑی لے کے آئے، کوڑی تے چڑھے تے چڑھ کے آپ نے اپنی کوڑی فرعون دے کوڑے دے کے لا چھڑی۔ فرعون دا کوڑا سب ہو گیا، جدو جبریل دی کوڑی بڑی نا دریا تے کوڑا برداشت نہیں کر سکیا، وہ پچھے کوڑی دے وہ بھی بڑھ گیا، تے جدو فرعون دا کوڑا بڑھیا تے پچھے وزیر حمان شداد سب داخل ہو گئے، تے جدو سارے ہاتھ تے پہنچے نا تے پھر اللہ پاک نے فرمایا موسیٰ اے ذرا پیچھے موڑ کے تک تے صحیح نا، جڑا ساڑھے نبیاں دے خلاف چلے تیرا رب انہاں دا انجام کیسا کر گا؟ اچھی بات اے بھی گلے دی خرابی دا کمال ہے بھی میں انہا مضمون بڑے مختصر وقت پڑھ چھڑے جے گلہ ٹھیک ہندہ دا سور نال بندہ آجے بڑا پیشاں پھر دس توجہ ہے جی آئے بڑا واقع ہے آجے گلہ ٹھیک ہندہ دے جے تے آپ شروع کوئی نہیں سی ہونا اللہ دے ہر کام سے حکمت ہے میں مضمون پڑھنا ہے ذرا سننا ہون فرعون غرق ہو گیا توجہ ہے جی تے اللہ دا ذکر فرمایا ہون آنکھوں تے میں ذرا کوشش کرنا پڑھن دی شاید مالک کرم کر چھڑے ذرا خالق کائنات قرآن پاک دے اندر بیان فرماندہ ہے اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ اللہ فرماندہ یاد کرو جدوں جناب والا اللہ نے فرعون نو غرق کیتا ہے فرعون دی آل نو غرق کیتا ہے اللہ نے تانوں نجات عطا فرمائی غرق ہو گیا ایتے ہونے ادھر ایک جملہ سننا یہ جو غرق ہو گیا نا تے ہون موسیٰ علیہ السلام کنارے تے پہنچ گئے نہیں لیکن باہر نہیں نکل سکتے پوری قوم دریا دے وچ ہی ہے خشکی لیکن کنارے تو باہر نہیں نکل رہے بڑی کوشش کی تھی یا اللہ سامنے کنارہ ہے کوڑا ہی نہیں چڑھ دا کی کرا فرمایا کی میں چڑھے گا یا اللہ کی مطلب فرمایا جدو تک ساڑھے نبی ساڑھے پیارے یوسف نو نال نہ لے کے جاؤ یوسف علیہ السلام دا جدو وصال ہویا نا آپ دا مزار بن گیا بعد دریا پھیلے دریا نیل یوسف علیہ السلام دا مزار دریا نیل دے وچ آ گیا تے اللہ نے فرمایا پیارے موسیٰ جب تک دریا نیل چو میرے یوسف دا تابوت کٹ کے انہوں خشکی وقت ہے انہوں دا مزار نہ بنا میں انہوں نال نہ لے کے جانے میں رب اودو تک تینوں دریا نیل چو نکلن نہیں دینا یہ تو پتہ لگیا قبران لیا نال اللہ نو بڑا پیار ہے قبر اللہ ہون موسیٰ علیہ السلام نے فرمایا گال سنو ساڑھے جد امجد چونکہ یوسف علیہ السلام بھی یہودیاں چونے بنی اسرائیل چونے ساڑھے نبی نے ہو اونا دا مزار ہے تھے جدو تک مزار تو انہوں کٹ کے نال نہیں لگے جانا آبا کوئی نہیں جانا آبا نو کنارہ ہی نہیں لبنا ہون ہے کوئی جڑا بندہ دس سے بے یوسف دا مزار کتے بے کتے یوسف علیہ السلام دا مزار ہون دریا نیل دا کنارہ بڑیوں عمرانے لوگ سن کسے آگا سامتا کوئی نہیں پتا ایک بڑی مائی اسے لشکر موسیٰ علیہ السلام دے بزرگ خاتون پلکاؤ دیاں چکیاں انہیں آکیا کیوں نہیں جان دیا کہ انہاں کہا جناب موسیٰ علیہ السلام فرمان دینے یوسف علیہ السلام دا تابوت کٹ کے لے جانا ہے ان کے سنو پتا ہوئے نا کہ کتے ہے تے کٹیے وہ کہنی میں نو پتا
میں چھوٹی سا جب یوسف علیہ السلام سال فرما گئے نے ایتھے یہ دریا بعد ودے آتے وہ مزار جڑا دریا دے وچ آ گیا موسیٰ علیہ السلام نے فرمایا لے آؤ بھائی لے آندا فرمایا دس کیتے انہیں کہا میریاں دو شرطاں نے وہ پوریاں کر دے میں دساں گی میریاں دو شرطاں نے موسیٰ علیہ السلام نے فرمایا دس تیرے کیڑی کر دے آکھن لگی میری پہلی شرط ہے جے یوسف علیہ السلام زلیخا نو دعا کر کے جوان کر سکتے ہیں توجہ نہیں کی تھی جے یوسف علیہ السلام دعا کرن تے زلیخا جوان ہو سکتی ہے تسی بھی تے یوسف علیہ السلام تنا اللہ دے نبی ہونا دعا کرو میری نگاہ کمزور ہے میں بلڑی ہو گئی ہوں تے جدو میں تکیا سی ادو میں بچپن سا اللہ میں جوانی لوٹا دے میں ٹرن جوگی بھی ہو جاواں تے ویکھن جوگی بھی ہو جاواں توجہ ہے موسیٰ علیہ السلام دعا منگی اللہ مائی نو جوانی دے چھڑی بوڑھی جوان ہو گئی فرمایا اگر دس کہتے انہوں نے کہا نہیں دوجی شرط بھی ہے فرمایا کیڑی ہے انہوں نے کہا میری دوجی شرط دے کہ ایتے تے میں تو نال نال تے جدو قیامت دا دن ہوئے تے دوسرا دے ہونا جنت دے اعلیٰ درجے وچ میرا تو پتہ کوئی نہیں میں کتے ہوں دعا منگو تے اللہ کو لو میں وعدہ لے کے دیو جتے تساں ہو گے میں بھی تھوڑے نال ہوں گی جنت دے اچھا ایتے بڑا پیارا جملہ ہے موسیٰ علیہ السلام اڑ گئے فرمایا اے گل نہیں ہو سکتی اے نہیں جوانی والی گل ٹھیک ہے اوتے پتہ نہیں تو کتے ہوئے تے ہوئے نہ ہوئے اے جڑی میرے واسطے گل ہے میں کر چھڑیا گا اللہ دا وہ کہنے لگے میں کوئی نہیں دسنا پھر ہونے تے ایک حدیث ہے نبی پاک علیہ السلام ایک دفعہ تشریف فرما ایک بندہ آیا مجمع لگیا ہوا صحابہ بیٹھے ہو بڑا مجمع لگیا ہوا وہ آگے کھڑا ہو کے کہنا یا رسول اللہ میں تو اڑ تو کچھ منگنا ہے حضور چپ ہو گئے پھر کھڑا ہو کے کہنا یا رسول اللہ میں کچھ منگنا ہے تو اڑے حضور پھر چپ ہو گئے تیجی دفعہ پھر کھڑا ہو کے کہنا کہ یا رسول اللہ میں کچھ منگنا چاہنا نبی پاک نے فرمایا مانگ کی منگنا ہے چاس نہیں ہے ادھر ہی سبحان اللہ سرکار نے فرمایا بولو مانگ کی منگنا ہے مانگ کی منگنا ہے مانگ لے بندہ سی دیہاتی اعرابی سادہ بندہ سی خوش ہو گیا اچھا پھر میں جو منگا دیو گے حضور نے فرمایا چل جو منگا منگے گا دے چھڑا وہ پھر کہنے لگا میں پھر جو منگا دے دیو گے نا حضور فرمایا تینوں کہہ تو چھڑے ہے جو منگے دے دیا گے وہ تیجی دفعہ پھر کہہ رہا ہے ویخ لو پکے رہنا جو میں منگا دیو گے نبی پاک نے فرمایا تینوں ایک دفعہ آخ تے چھڑے ہے جو تو منگے گا میں تینوں عطا فرما دیا اور اعلیٰ حضرت فرما دینے کون دے تاغے دینے کو منہ چاہیے کون دے کوشش کرو تسی ماشاءاللہ مٹھیاں آواز آلے ہو تو آڑے گلے صاف رہے تو آڑے نال رال کے ہو سکتا میرا گلہ صاف ہو جائے ہیں جی محبت نال پڑھو نال کون دے نیکو بولو بولو کون دے دینے والا کر کے دینے والا ہمارا نبی سب سے بھی سب سے صحابہ فرمان دینے خدا دی قسم سانو اس بندے دی قسمت تے رشک آیا حضور نے فرمایا منگ جو منگیں گا عطا کیتا جائے گا اسی آکھن لگے بھی بڑا خوش نصیب ہے جنہوں منہ منگی ملنا ہے آج اسی کہنے لگے سارے دل ویسی ہونے جنت منگے گا ہونے جناب والا بڑے انعامات منگے گا حضور نے مطلقاً فرما چڑھے آئے لیکن جو دونے منگے آئے تے فرمایا سی چپ ہو گئے آکھن لگا یا رسول
اللہ میں مسافر ہاں، میں سفر تے جانا ہے، میرے کل سواری کوئی نہیں، مینوں ایک ڈاچی دے چھڈو۔ تے اگے حضور پتہ کی آکے ہن اے جملہ اس گل نال ریلیٹڈ ہے، ہن جملہ سننا۔ حضور فرمایا یار تو تے موسیٰ علیہ السلام دی بڑھڑی تو بھی کیا گزرے ہیں، ہولی بولے تو تے صحابہ پوچھا یا رسول اللہ کیڑی بڑھڑی ہے؟ حضور فرمایا ہوئی۔ موسیٰ علیہ السلام فرمایا گل سنے، جوانی تینوں مل گئی ہے تے اے جڑا آکھے نا بھی میں جنت اچھ رہنا ہے، تے فرمایا اے میرا صحابی ہے، اے ڈاچی دے ہی کھلو گیا ہے، اے دے نالو تے موسیٰ علیہ السلام دی بڑھڑی چنگی سی، جنہیں آکھیا میں ایتھے بھی نبی نہ رہنا ہے تے اغاں بھی نبی نہ رہنا ہے، میں ایتھے بھی نبی نہ رہنا ہے تے اوتھے بھی۔ ہن موسیٰ علیہ السلام آکھیا بھئی یہ میں نہیں کرنا، تے جدو گل ودی نا تے اللہ فرمایا جبریل جا کے میرے پیارے کلیم نو آکھ میرا نبی یوسف ہے، تے جے یوسف دا پتا تینو جنت دے بدلے لب دے تے اور کی لبنا ہے تو چیس نہیں آئی۔ اگر یوسف دے مزار دا پتا تینو ایک عورت نال جنت دینی تے میں ہی ہے نا، جے میں تیرے کہنتے اس بڑھڑی نو جوان کر سکتا، جے تو دعا مانگے تے تیری دعا تے میں انہوں تیرے نال جنت جگہ نہیں دے سکتا۔ توجہ ہے جی؟ ہون موسیٰ علیہ السلام نو اللہ نے فرمایا دس، اس آکھے ٹھیک ہے جی میں منظور ہے، تے پھر جدو موسیٰ علیہ السلام منظوری کی تھی تے اس عورت دسیا کہ او جگہ دے ہوتے یوسف دا مزار ہے، جدو جگہ کھو دی تے وچوں تابوت نکلیا، توجہ ہے جی تابوت نکلیا، تے وہ تابوت جدو نکلیا تے پھر ایک کنارے تے چڑھے۔ اے اللہ ذکر پہ فرماندہ ہے یہودیاں تے اپنے انعامات دا کہ محبوبہ یہودی جڑے ایسے بدبخت نے کہ ساڑھے انعامات اینا تے ویکھو تے کوئی نہ دیاں کارستانیاں ویکھو، اے دو ذکر میں کیتے۔ ہون اگے تیسری جگہ تے اللہ فرماندہ آکھو تے ذرا قرآن پڑھا، یہودیاں تے اللہ دے انعامات دا ذکر پہ آتا ہے، تو جو ہے جی ہون تیسرا اللہ انعام فرماندہ ہے، اللہ فرماندہ ہے بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِن بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ۔ اللہ فرماندہ جناب والا جدوں اے یہودی موسیٰ علیہ السلام دے نال چلے گئے، پھر ایک مقام تے نہ رہائش اختیار کی تھی ہے، اوتے جو رہ گئے نے اللہ نے موسیٰ علیہ السلام نے فرمایا قوم نوے تے چھاٹ تے پھر آ میرے کول میں تیرے نال گلاں کرنی آلے۔ موسیٰ علیہ السلام نے اپنی قوم نے فرمایا میرا پڑا حضرت ہارون میرا نائب ہے تے انہوں میں تو آڑے کو چھاڑ کے چلے ہیں تے میں 40 راتاں اللہ دی بارگاہ گزار کے آڑی ہیں، کتنیاں توجہ میرے بار رکھو بھائی، 40 راتاں موسیٰ علیہ السلام انہاں یہودیاں تو اپنے امتیاں تو چھٹی لے کے آپ کہنے اللہ کو تور تے پچھے 40 راتاں جدوں اوتے لا کے آئے تے پچھو حالات اور حالات کے سن، یعنی یہودی یہ سارا کچھ انعامات ویکھ چکے نے۔ ہن موسیٰ علیہ السلام اپنی امت نو فرماندے نے میں کتاب لین چلے ہاں تے واپسی تک اے جڑے نبوت دے معاملات نے میرے بھرا حضرت ہارون نے سنبھالنے نے تے تساں انہاں نال تعاون کرنا ہے۔ موسیٰ علیہ السلام گئے، پچھو یہودیاں دے بچو ایک منافق بھی سی اور منافق شروع تو آ رہے ہیں، او دا نام سی سامری، سنیارہ سی، زیورات دا کم کردہ سی، انہیں ویکھیا بھی بڑا سونا موقع ہے قوم نو گمراہ کرن دا، نبی تے ہے کوئی نہیں تے گمراہ نہ کریے۔ انہیں سارے بنی اسرائیل دے لوگاں نو مرداں نو کٹھا کیتا عورتاں نو آکھن لگے او جڑا آپا سونا لے کے آئے سنا فرعون تو فرعونیاں تو جڑا آپا مال ہونا تو دھوکے نال لے کے آندا ہے وہ اپنے واسطے حلال ہی کوئی نہیں،
اوتے مال غنیمت لیاؤ اتنے جمع کرو. انہاں مال جمع کرا چڑھیا, سارا سونا کٹا ہو گیا. جدو سونا کٹا ہو گیا نا تے اس نے سونا پگلایا. سونا پگلا کے انہیں ایک سونے دا بچڑا بنایا, گائے دا بچڑا بنا کے نا تے او دے کول مٹی سی. اہن ذرا جملہ سننا, جدو فرعون غرق ہویا ہے نا, فرعون دے غرق ہون دی وجہ جبریل علیہ السلام دی کوڑی تے سامری جادوگر نے تکیا بھی فرعون دا کوڑا تے داخل نہیں ہوندا دریا تے جدو جبریل علیہ السلام دی کوڑی آئی نا تے کوڑا پیچھے داخل ہو گیا تے سامری نے تکیا بھی یہ جڑا کوڑی ہے نا یہ کوئی عام بندے دی نہیں, یہ لگدا ہے کوئی خاص الخاص اللہ دا مقرب فرشتہ اس تے سوار ہے. تے انہیں ویکھیا بھی جتھے جبریل دی کوڑی دا پیر لگدا ہے نا اوتھے سبزہ اگدا ہے, خشک زمین ہری ہو جاندی ہے, او جگہ دے اوتے سبزہ اگاندا ہے. اس بے ایمان نے نا جبریل دے کوڑی دی جتے پیر لگ دے ساننا او پیرہ لی مٹی جڑی ہے نا او کٹھی کر کے نا تے انہیں سنبھال کے رکھ لئی. تے جدو موسیٰ علیہ السلام گئے نا ادھر 40 راتاں واسطے اللہ کو کتاب لین تے انہیں سونے دا بچڑا بڑھایا تے اس بے جان بچڑے دے منہ دے اندر انہیں جبریل دے کوڑی دی پیرہ دی مٹی او دے منہ وچ پائی یا پاؤں دی دیر ہے. اس بے جان بچڑے میں جان آ گئی, وہ بولن بھی لگ پیا تے پجڑ بھی لگ پیا. تو جو ہے وہ جڑا بچڑا ہے نا گاں دا وہ دے جان آ گئی, وہ بے جان بچڑے جان آ گئی کیونکہ انہیں تکے ایسی بھی کوڑی دے جتے پیر لگ دا ہے نا تے خشک زمین سبز ہو جاندی ہے, سایہ سبز گھاس ہو جاندہ ہے, لہذا مٹی میں شفا ہے. ان توجہ رکھنا, جبریل علیہ السلام دی کوڑی دی قدمہ دی مٹی اگر بے جان بچڑے دے منہ چاہے تے اللہ او دے وچ جان پا دے گئے تے جتے میرے نبی دے قدم لگیا ہوگا. نبی پاک نے فرمایا مدینے دی مٹی میں شفا ہے. کیوں؟ کہ اس مٹی تے میرے نبی دا قدم لگے آئے. اور قرآن پاک دے اندر اللہ فرماندہ لا اقسم بہذا البلد, محبوبہ میں مکے دی قسم, یا اللہ دی وجہ کی ہے مکے میں خانہ کعبہ ہے, فرمایا نہیں اس وجہ تو قسم نہیں کھا دی. یا اللہ مکے دے اندر صفا مروہ ہے, فرمایا ہے مگر اس وجہ تو قسم نہیں کھا دی. یا اللہ مکے دے اندر زمزم ہے, فرمایا ہے مگر اس وجہ تو قسم نہیں کھا دی. یا اللہ مکے دے اندر مقام منار فات ہے, فرمایا ہے مگر اس وجہ تو قسم نہیں کھا دی. یا اللہ مکے دے اندر مزدلفہ ہے, فرمایا ہے مگر اس وجہ تو قسم نہیں کھا دی. یا اللہ مکے دے اندر مقام ابراہیم ہے, وہ دی قسم ہے, فرمایا ہے مقام ابراہیم مگر قسم نہیں کھا دی. فرمایا محبوبہ میں مکے دی قسم بھی تا کھا دیئے وانت ہنم بہار البلد, سونے آئی تھے تیرے قدم لگے. اچھی بات توجہ ہے جی. اللہ حضرت بڑی گل کی تھی, فرمایا طیبہ نہ صحیح افضل. اے کئی بندے کمپیریزن کر دینے نا مکہ افضل ہے یا مدینہ. ساڑھے نزدیک مدینہ شریف تھی وہ جگہ جتھے میرے نبی دا روزہ مبارک, او جگہ روئے زمین دے کائنات دے ہر جگہ تو اللہ دیاں ستے زمینہ سمیت ستے آسمانہ سمیت آل سنت دا موقف ہے. او جگہ اللہ دے عرش اعظم تو بھی افضل ہے. تو جو ہے ساڑھا عقیدہ ہے. کیوں؟ حضور ہوتے نہیں. توجہ ہے جی, اللہ تو انصاب نو لے جائے. حرم شریف کے اندر صفا مروہ کرن تو پہلے طواف کرن تو بعد ایک جگہ آدھی ہے مقام ابراہیم, اوتے کہندے نے نماز پڑھو وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى. قرآن فرماتا ہے تے نماز پڑھو, مقام ابراہیم ہے
ایتے میں انشاءاللہ قربانی تو ایک ادھا جمعہ پہلے پڑھاواں گا مدینہ شریف اور مکہ شریف کی فضیلت عرض کرنی ہے میں ہون ایتے کیوں نماز پڑھائی جا رہی ہے فرمایا ایتے ابراہیم دا قدم لگے آئے جتے ابراہیم علیہ السلام دا قدم ایک مرتبہ لگے اللہ قیامت تک اوتے گنبد بنواوے اوتے قیامت تک سجدے کراوے اوتے جناب نمازہ پڑھواوے اوے جتے قدم خلیل لگے او دا مقام قیامت تک افضل والا ہے تے جتے حبیب دی ذات آپ تشریف فرماؤ اعلیٰ حضرت فرمان دے نے طیبہ نہ صحیح افضل مکہ ہی بڑا زاہد طیبہ نہ صحیح افضل مکہ ہی بڑا زاہد ہم عشق کے بندے ہیں کیوں بات بڑھائی اساتے مکہ نو بھی فضیلت تائیں مننے ہیں کہ اللہ فرماندہ وَانْتَ حِلٌّ بِهَادَ الْبَلَدِ محبوبہ تو دے بیٹھے تیرے قدم لاتے ہیں ایتے مرزا جیل میں بکواس کر دائے کہ جناب بابے شاہی کوئی نہیں اینا دنال کچھ نہیں ہوندہ اور میں کہتا ہوں بابے دی گل کرنا ہے اوہ بابے جس گھوڑی تے چڑھ جا جبریل علیہ السلام جس گھوڑی تے چڑھ جبریل دے جسم دی برکت نہ اللہ اس گھوڑی دے پیرہ دی مٹی میں شبا رکھ دائے ہولی بولے میرا گلہ خراب ہوندہ نجائز پیدا اٹھا رہے ہو گال کوئی نہیں ویسے قوم سورہ تے لگی ہوئی ہے نجائز پیدا نہ اٹھاؤ میری گلے دی خرابی دا جملہ سننا جس گھوڑی تے جبریل دا قدم آ جائے او گھوڑی دا پیر زمین تے لگے او زمین دی مٹی میں چلنا شفا دیتا ہے کہ مردیاں میں جان آ جائے ہیں تے آپ ایمان نال دسنا جے دے کندیاں دے میرا نبی سوار ہویا ہوئے اس ابو بکر دے قدمہ دی مٹی دا کیا کمال ہوئے گا تے جے دے کندیاں دے علی سوار ہویا ہوئے گا اس نبی دے قدمہ دی مٹی دا کیا کمال ہوئے گا کیوں جی ہون سامری نے مٹی جبریل دے پیرہ کوڑی دی پیرہ دی مٹی بچھڑے چپائی موچ وہ بولن لگ پیا وہ زندہ بھی ہو گیا تے اچھلن بھی لگ پیا تے سامری کہنے لگیا موسیٰ علیہ السلام نے ہمیں تو انہوں روڑا پایا میں نبیاں ہائی تک کچھ نہیں کر کے وخایا حالانکہ پیچھے سارا کچھ ویک کے آ رہے ہیں سارا کچھ ویک کے آ رہے ہیں کر لگا ویکھو اے وے اپنا خدا اے جڑا بچڑا ہے نا یہ اپنا خدا ہے اے تے ہے اصل خدا ویکھو بولتا نہیں پھر ادھر گلہ کر دے بچڑے نال بچڑا انہوں نے سوالہ دا جواب دے دا حضرت ہارون نے بڑا سمجھایا ابھی جھوٹے نے قوم یہودی سنگا چونکہ گالتے یہودیاں بھی ہو رہی ہے ایسے خبیث لوگ انہاں ہارون نے چھٹلایا تے پھر جدو 40 راتہ بعد موسیٰ علیہ السلام آئے نا تے قوم ساری بچڑے دی پوجا کر دیئے سمت تخستم الحجلہ اللہ فرماندہ موسیٰ گان خدا بنا لے موسیٰ علیہ السلام نے پھر آکے انہوں نے مذمت کی تھی تے پھر انہوں نے سمجھایا تے پھر اگے پورا واقعات نے پھر انہوں نے سزا ملی موت دی اے میرا موضوع سیاد ختم کرن دا لیکن اگے گلہ بڑیاں زبردست آ رہی ہیں اے پورا رکوع ہے کی خیال ہے اگلا جو میں اس موضوع تے نہ ہو جائے تو یہ کوئی روایتی تقریرہ نہیں یہ روایتی موضوع نہیں یہ تے جان جو کھا لگتا میں سر ہفتہ پڑھنا پہندا تے پھر آکے تو انہوں سنانیاں پہندیاں نے پھر ان ترتیب دینی تے سیٹنگ کرنی ہے بڑا اوکھا جا کام ہے یہ تو اڑی طبیعت اجازت دے تے اگلا جمعہ آخری پیغام ایسا یہودیاں دی مخالفت کیوں کر رہے ہیں ایسے ذلیل نے نہ خدا دے نے نہ اپنے نبی دے نے توجہ ہے نہیں تے جڑے خدا رسول دے نہیں ہو تیرے میرے کی لگ دے نہیں میں ایک سوال اے سارے ماشاءاللہ سمجھدار بیٹھے ہو میں کسی طرح نہیں لیندہ پی ٹی آئی دے نون لیگ دے پیپل پارٹی دے توڑیاں اپنیاں پارٹیاں نے میں نے ایک گل دسو پاکستان ہے اسرائیل دا سفارت خانہ نہیں ہے بولو اونا کول سادہ نہیں سادہ پاسپورٹ پوری دنیا چکار آمد ہے اسرائیل سے نہیں او ایتے نہیں آ سکتے اسی اوتے نہیں جا سکتے ہیں جی ہے نا بولو تو صحیح نا میں جڑا گل پہ کرنا بھئی فلسطین نال اسرائیل نال ساڑھا ہر قسم دا بائی کہا او ایتے نہیں آ
جا سکتے، اسی ہوتے نہیں جا سکتے، سفارت خانہ بھی کوئی نہیں، بائیکاٹ بھی ہے۔ تو میں پوچھنا بھی یہ جڑی پیپسی تے کوکا کولا یہ کون لے کے آیا ہے؟ بولو تو صحیح نا۔ یہ جڑا لیکس صابنے یا دیگر یہودیاں دی مصنوعات نے اسی لے کے آئے، یہ عوام لے کے آئی ہے۔ بولو تو صحیح نا۔ جدوں ہے بائیکاٹ ہونا رہا تے انہاں دیاں کمپنیاں ایتھے کام کیوں پئیاں کر دیاں نے؟ انہاں نوں اجازت کنے دتی ہے؟ تے پھر مننا پائے گا یا نون لیگ نے دیتی ہے یا پی ٹی آئی نے دیتی ہے یا پیپل پارٹی نے دیتی ہے؟ کیوں جی؟ انہاں تنہاں تو علاوہ تے اور حکمران آیا ہی کوئی نہیں، کیوں جی؟ پھر غدار کیڑے اور نہیں تو سب بولنا یہودیاں نال یاریاں کنا دیاں ہویاں؟ اسی دے بے باس کو دیکھو میرے پاس جڑا کام ہے میں ممبر تے بیٹھ کے میں چاہندا تے میں مٹھیاں مٹھیاں گلاں بھی کر سکدا، مینوں کی ضرورت ہے انہاں دے خلاف بولن دی؟ ظاہر جی گل ہے آڈیو ویڈیو ریکارڈنگ ہے، کوئی نہ کوئی گل تے پہنچ جاندی ہے، سانوں بھی فون آندے نے، لیکن سانوں پتہ ہے کہ اسی اور کچھ بھی نہ کریے کم از کم انہاں دے حق وچ آواز تے بلند کر سکدے ہیں نہیں؟ میں پوچھنا بھی جدوں انہاں نال ہے ہی کوئی نہیں سارا تعلق، یہ مطلب ہے سارے حکمران غدار، یہ صرف بیانات دے سکتے نے، اندرون خانہ انہاں نال تعلقات نے، انہاں کو کمیشن لیندے نے، پوری قوم پی ایس ایل پہ چلا چڑھے ہیں، نوجوانوں پی ایس ایل پہ چلا چڑھے ہیں، کے ایف سی پیپسی دے لوگو وردیاں دے تے میدان اچھنے تو جو نہیں کہتے میری گاڑی بائیکاٹ نہیں، انہاں دے اشتہارات چل رہے ہیں ٹی وی دے ہوتے، پیپسی دا اشتہار ہے، کے ایف سی دا اشتہار ہے، اے آمدن اشتہاراں دی مشہوریاں دی کون استعمال کر رہے ہیں؟ پھر مننا پائے گا تیرے حکمران کر رہے ہیں۔ اور اسی اللہ للان آکھ رہے ہیں یہودیوں کا جو یار ہے غدار ہے، غدار بولا ذرا، یہودیوں کا جو یار ہے ہاتھوں کیا کھو نظر آؤ، یہودیوں کا جو یار ہے۔ اور میں تو انہوں بھی گزارش کرنی ہے، کئی بندیاں نے دکانہ دے ہوتے یہودیاں دا سامان رکھے، کوکا کولا دے پیپسی دے فلانیاں فلانی، کئی کہندے نے ساڑھے کچھ کرنال کی ہونا ہے؟ میں کہا تو اپنے ایمان دی تا حفاظت کر سکنا ہے نا؟ پچھلے جو میں کیا سی بھئی ایسے یوسف نو خرید تے نہیں سکتے، خریدارہ میں نام تے آ سکتا ہے نا؟ تو تے اپنا قبلہ مضبوط کر، تو تے اپنے آنے والی نسل دے دلہ میں اپنی اولاد دے دلہ یہودیاں دے خلاف نفرت پیدا کر، تو تے اپنے پتر نو کہہ سکنا ہے کہ پتران لا تتخذوا اليهود والنصارى اولیاء، قرآن دا فیصلہ ہے یہودی تے عیسائی تیرے خیر خواہ نہیں ہو سکتے، تینوں انہاں نال یاری نہیں لانی، تیرے دل وچ یہودیاں دے خلاف بھی نفرت ہوئے، تیرے دل وچ عیسائیاں دے خلاف بھی نفرت ہوئے، جدو تیرے بچے سوا کیتے جا رہے ہیں تے انہاں نو ترس نہیں آندا، تینوں حیا نہیں آندی پیپسی پی لیا؟ کیوں جی؟ تھانوں حیا نہیں آندی کوکا کولا پی لیا؟ تھانوں حیا نہیں آندی یہودیاں دی چیزیں استعمال کر دیا؟ کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے؟ جدو مدینے والے قیامت والے دن پوچھ لیا 10 میری امت تے بم برسائے جا رہے سن تے تیریاں شادی بیاہ تے تیری تقریبات دے تے پیپسیاں چل دیا سن، کیوں بھائی؟ تے جڑے دکاندار سمجھ دے نا روزی روٹی پیپسی اچ رکھی ہے تے کوکا کولا نہ بیچی ہے تے ساڑی دکان نہیں چلنی، لعنت ہے ایسی روزی تے، حرام ہے روزی جس دے وچ فلسطینیاں دا خون شامل ہو۔ ہاں رازق پیپسی نہیں، رازق خدا ہے۔ اے پیپسی بیچن والے بیٹھے نے سارے، اے کوکا کولا بیچن والے بیٹھے نے، اے سارے یہودیاں دی چیزاں بیچن والے بیٹھے نے، تے جے رب سانو بھوکا نہیں مرن دیندا رب تینوں بھی بھوکا نہیں مرن دیندا۔ تیرا بھی حق بندا دکاندار نو جا کے آکھ مینوں یہودیاں دی چیز نہ دے، میں قیامت والے دن اپنے نبی دی زیارت کرنی۔ تیرا بھی حق بندا چیز خریدن تو پہلے جا کے آکھ اللہ لیلان مینوں یہودیاں دی مصنوعات نہیں چاہی دیاں، مینوں محمد عربی دے غلاماں دے ہاتھ دی بڑی شے دے، کم از کم اور نام ہی ہوئے شہیدہ میں اتنام تے آ جائے۔ یعنی انشاءاللہ اگلا جمعہ یہودیاں دی حقیقت مزید عرض کرنا ہے، اللہ عمل دی توفیق عطا فرمایا۔